رب نہ بھی چھوڑے سالا جیون پہ ویراں دے جوڑے. بھائی مسٹر تھالیا امام علی مقام رضی اللہ عنہ اپنی ہمشیرہ نو ملے. آپ نے فرمایا میری ہمشیرہ زینب میری بچنی بلا 7 سال دی. حضرت سیدہ سکینہ رضی اللہ عنہا امام علی مقام دی بیٹی میدان وچ نال ہے خیمے چ بیٹھی. حضرت زینب پاک رضی اللہ عنہ نے جھانک کے مگروں دیکھیا تے عرض کیتی وہ خیمے دی چوک پھڑ کے سر نال لا کے آنسو پئی. وہی طبیعت تو من معلوم ہوتا ہے اٹھن دے قابل نہیں. امام علی مقام نے فرمایا پگلا ہاتھ دے میری آواز دے ان ایک بار آنکھ میں جا کے چہرہ دیکھ لے. حضرت زینب پاک رضی اللہ تعالی نے فرمایا میں کوشش کرنے گیا. امام علی مقام نے فرمایا نہیں ضرور لیا اس آنکھ ابے دا چہرہ آخری بار ایک بار دیکھ لے. پھر میں ہمیشہ میں تو جانے والا ہوں. ایک ایسا وقت ہے کربلا دے اندر جس ویلے بیٹی نو 10 کے بعد ودیا ہو رہا سی اور بچے نو کہہ کے جا رہا سی میں ہوں جانے والا ہوں. حضرت جناب امام علی مقام رضی اللہ تعالی عنہ آواز دیتی. حضرت سیدہ سکینہ رضی اللہ عنہ پھپھی نے بلایا. آپ امام علی مقام دے کول آئین. امام علی مقام نے اپنی بچی اس طرح چکے چھاتی تے لٹا لیا. حضرت امام علی مقام نے اپنی بیٹی دے لب تے لب رکھے. امام علی مقام نے رخسارا تے بوسے دیتے. امام علی مقام رضی اللہ عنہ نے پیشانی میں چومے. حضرت امام علی مقام رضی اللہ عنہ نے بالا تے دستے شفقت پھیری ہے اور پیار کیتا ہے اور فرمایا پھر گلے لگ کر سکینہ سے کہا اے میری مظلوم دختر الوداع. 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 کیا وقت ہے کربلا. لوگ بڑے بڑے دھیوں دے اہتمام کرتے ہیں. سب دیکھ پہلے منگنی دیا تقریبا ہوں پھر شادی دیا تقریبا ہوں پھر براتوں میں بڑے بڑے انتظام ہوں. باپ جہے شہر جائے آن لگیا چھوٹی بچی واسطے کرے کدے جناب چوڑیاں پڑی آوے کدے پھیرے جائے تو مہندی لے آوے کدے پسرور جائے تو ہانڈی چکی آوے. باپ کو ہمیشہ فکر رہتا ہے بچی کا روح خوش کرنے والے کچھ نہ کچھ لے چلیے. لوگ اپنی بچیاں ٹی سیٹ واٹر سیٹ سونے کے سیٹ دیں. حسین جس ویلے کربلا چلیا وہ اپنی بچی دے سامنے ویران دیا ہڈیاں چھوڑ چلیا. چاچے اباس دے کٹے بازو چھوڑ چلیا. رخ تون لگیا کہہ کے جا رہا سی وقت امام علی مقام رضی اللہ تعالی پھر گلے لگ کر سکینہ سے کہا اے میری مظلوم دختر الوداع. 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 فرمایا لوگ اپنی بچیاں دے سراں تے شفقت دے ہاتھ رکھن گے لیکن میں تینوں یتیم کرنے واسطے تیرے سر تے ہاتھ رکھ کے ٹر چلے. بچیے ہن میری کنڈ ولوں نہ ویکھی اللہ تیرا حافظ ہوے گا. میری ایکو گل یاد رکھنی غصہ ہوے گرمی ہوے سردی ہوے پیدل ٹرو پیاس رہو جو کچھ بھی پیا ہوے میرے تمال پھپھی زینب دا دامن نہ چھوڑ. امام علی مقام رضی اللہ تعالی اپنی بچی کو تلقین پہ کرتے سی. امام علی مقام رضی اللہ تعالی کتنا جگر سی کتنا بلند حوصلہ سی کتنی استقامت سی اور کتنا مقام صبر سی. امام علی مقام رضی اللہ تعالی کتنا حوصلہ سی. امام حسین رضی اللہ تعالی امام علی مقام نے دوبارہ آواز دے کے اپنی بچی نے فرمایا مینوں آ کے پھر مل. حضرت سکینہ رضی اللہ تعالی قریب آئیاں. امام علی مقام نے فرمایا اگے اپنے حصے دا ملیے اور میرے مدینے وچوں چٹھی آئی ہے جی اس بچھڑی ہوئی بیٹی دے حصے دا مل چھوڑ تو بچ گئی ہو تو جا کے ان میرے حصے دا بھی مل چھوڑی. امام علی مقام پھر ملے فرمایا تو میرے حصے دا جا کے فاطمہ سغرا نو مل چھوڑی اور میری طرف بھی کہہ دی. پھر گلے لگ کر سکینہ سے کہا اے میری مظلوم دختر الوداع. اے میری مظلوم دختر الوداع. اے میری مظلوم دختر الوداع. پھر گلے چمٹا کے عابد سے کہا اے
میرے بیمار دل بر الوداع، سب شہیدوں سے جو رخصت ہو چکے، پھر کہا اے قاسم اکبر الوداع۔ بائے مسٹر تھالیا۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ سارے خاندان میں مل کے تیار ہو، میدان کارزار کی طرف امام علی مقام رضی اللہ تعالیٰ کی آواز دیتی، آ نکلو جس میرے سامنے ہو۔ امام علی مقام رضی اللہ کے سامنے ایک ایک ہو کے کوئی آدمی نہیں آیا، آپ نے تلوار پھڑ لئیے۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ تلوار پھڑ کے للکارے ہے، اور تسی پی کے ہونے والے، میں پیاسا ہونے والا، تسی کھا کے ہونے والے، میں بھوکا ہونے والا، تسی چھا کے ہونے والے، میں دھوپ کے ہونے والا، اور لیکن تسی اسنیا خاندان کے ہونے والے، میں پریشان بچی چھوڑ کے ہونے والا، تسی ظلمت کے ہونے والے، میں نور دی طرف ہونے والا، تسی کارے شیطان کرنے والے، میں اتباع رحمان کرنے والا، آؤ جس میرے مقابلے پہ ہوئے آؤ۔ امام علی مقام نے للکاریا، کوئی نہ نکلے۔ آپ جس ویلے امام علی مقام رضی اللہ تعالیٰ تلوار پھڑ کے لہرائی، اسد اللہ الغالب دا بیٹا سی، شیر خدا دا بیٹا سی، علی المرتضیٰ دا نشان سی، جہاں سامنے آیا گردن تے تلوار چلائی، ایک ایک نو مار دے گئے اور نال فرماندے گئے، باغ جنت کے ہے بہرے مدح خانے اہل بیت، تم کو مجدہ نار کا اے دشمنان اہل بیت، تم کو مجدہ نار کا اے دشمنان، ارے تم کو مجدہ نار کا اے دشمنان۔ امام علی مقام رضی اللہ تمہیں چھکے چھڑا دو، یہ نظر ماری حضرت زینب دے خیمے وال 300 سپاہی خچوبوں کے تھلے جھاٹیاں پہ مار دے۔ امام علی مقام رضی اللہ تو تلوار لے کے دوڑن، فرمایا آجے تو میں انج بھی زندہ ہی رہ رہے، لیکن وہ میری حیات برزخی اور میں انج زندہ بظاہر میری ہونتیا زینب دے خیمے کو کتیوں کارے عثمانی تیرے خیمے چاٹیاں مارنے والا بے اجازت ان کے گھر میں جبرائیل آتے نہیں، قدر والے جانتے ہیں عز و شان اہل بیت، قدر والے جانتے ہیں عز و شان اہل بیت۔ فرمایا کون للکاریا نشا دیتا۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ واپس جا رہے سے، امام حسین رضی اللہ تعالیٰ اپنی سواری دے پیچھے بندے دے چلن دی آواز آئی، مڑ کے دیکھیا اپنا بیٹا پہ آوے امام زین العابدین، حضرت امام زین العابدین امام علی مقام نے سواری روک کے فرمایا بچے فسکن رک جاؤ، کدھر جا رہے ہو؟ عرض کی تھی ابو خیمے دل نہیں لگتا۔ فرمایا کیوں نہیں لگتا؟ عرض کی تھی جس ویلے تسی ٹر آئے ہو پھوپھی وال جانا تو میری اکھاں وچوں آنسو انج نے جو ساؤن دیاں جھڑیاں لگی بیٹھیاں چادروں بھیجیاں مصلے تار کر دے۔ میری امی دا بھی حال ہے، حضرت میری ہمشیرہ کا بھی حال ہے، بس سمجھے آنسو نے التجاؤں نے اور بیٹھی خیمے خیمے کے اندر بلانا پھپھو امی باجی، کوئی خاندان دا بندہ سارا دل لنگیا بولی ہی نہیں۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ بچنے نے عرض کی تھی میرا اور دل تو نہیں کرتا، میں چھوٹی عمر دا بچہ میں نہ بولے کوئی نہ میرا دل نہیں لگتا، میں نس آیا میں ابے نال جانا ہے۔ امام علی مقام نے فرمایا بچڑے بھولے میرے نال کدھر جا؟ عرض کی تھی جدھر تو جانا ہے میں نال ہی جانا۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ نے فرمایا پیار کر کے بچے ان کوئی نہیں میں پیر ہوں، یہ پیر مرید بن جاوے تو بچے لے جاوے، مرید احترام کر دیں، خدمت کر دیں، شفقت کر دیں، لیکن میرے عادت میں مرید ول نہیں چلیا، میں یزید ول چلیا۔ یزید ول جان لگیا بچہ نال کس طرح لے جاوا؟ فرمایا تو ٹر جا میری امانت رہے گا۔ عرض کی تھی جی تیری اصغر گیا میں لے چلو۔ امام علی مقام رضی اللہ تعالیٰ نے فرمایا گزشتہ یادوں میرے دل چو یاد کرا کے دل تیاریاں نہ چلا، ٹر جا۔ امام زین العابدین نے عرض کی تھی مینوں نہ پھر کوئی چھوڑ میں دکھا واتے چھوڑ جا سو کہ میں پھوپھی دی ڈاچی دی مہار پھڑا، میں لمبے پینڈے کرا، میں مصیبت تو پھسیا رہا، میں نال نہ چل۔ امام علی مقام نے فرمایا میں تیرے واسطے دعا کرنا اللہ تعالیٰ تینوں اتنی زندگی دے سی تو انشاءاللہ مدینے جا سے تیری شادی ہو سی، تیری اولاد وچوں میرا پوتا امام باقر پیدا ہو سی۔ فرمایا پھر دی نسل چل سی، پھر نبی کریم دی
औलाद पे लोग दरूद पढ़ सन। मैं दुआ करना इमाम ज़ैनुल आबिदीन रज़ी अल्लाह तआला इमाम हुसैन दे बेटे सी इल्म वाले घर के अंदर हर वेले कुरान और हदीस का जिक्र अज़कार होना। अर्ज की अब्बा जी दुआ मेरे वास्ते अज मंगनी है, ये अली अकबर वास्ते मंगनी सी। वो 18 साल का, मैं 12 साल। वो 18 साल का जवान फुफी के नाल जा सकता है, दुश्मन नाल लड़ सकता है, सवारी की मुहार फड़ सकता है, दाएं बाएं मुकाबला कर सकता है। मैं की कर सकना, मैं बच्चा। मेरे वास्ते जी दुआ रखी है कबूल होने वास्ते, वो उदों क्यों नहीं मंगी? इमाम अली मकाम ने फरमाया गल्ला राज दियां करबला छेड़ बैठे। मैं 9वीं ते 10वीं की दरमियानी रात रब वालों हुक्म आया सी, एक बच्चा नस्ल वास्ते जेड़ा मर्जी है रख ले। अली असगर भी बच्चा, अली अकबर भी मेरा पुत्र, तू भी मेरा लखते जिगर है। मैं ना ही तेरा अर्श वाले लिखाया सी, मैं उन रखना चाहना, बाकी ने कुर्बान कर देना चाहना। हजरत इमाम ज़ैनुल आबिदीन ने अर्ज की कोई हिकमत सी तो मैं रह जावा तो ज्यादा कोई फजीलत मिल सकती है। इमाम हुसैन ने फरमाया तेरे रहने नाल ते दीन जिंदा रह सकता। अर्ज की फायदा मिल सकता है? इमाम अली मकाम ने फरमाया मेरे बच्चिया, अली अकबर की मां लैला, तेरी मां शहर बानो, बाप दुआ दा मैं ते मावा तुहाडियां अलग अलग। अली अकबर की मां का निकाह मेरे नाल मेरे अपने अब्बे पढ़िया हजरत अली ने, तेरी मां का निकाह मेरे नाल हजरत उमर ने पढ़िया शहर बानो का। हजरत उमर ने पढ़िया पहले शहर बानो का कलमा पढ़ाया, क्योंकि उस खानदान का तलक रखती थी जो अग में रब बनते सी, मजूसी। हजरत उमर ने फरमाया सी जो कोई दीन दुरुस्त ना हो, निकाह दुरुस्त नहीं होता, बीबी कलमा पढ़। उमर की कुर्सी के पीछे खलो के मदीने में शहर बानो ने कलमा पढ़े। फरमाया पहले हजरत उमर ने कलमा पढ़ाया तेरी मां ने, फिर मेरे नाल निकाह पढ़ाया, इस वक्त तेन छोड़ चले। अली अकबर भी छोड़ जाता तो कोई हर्ज नहीं सी, लेकिन वो दोनों तरफ तो अली की निशानी बनता, नसब वालों भी निकाह वालों भी। तो जे कोई मेरे ना उत्ते फिरके बनते, झगड़े टुरते तो गल मुकदी ना। इस वक्त तेन छोड़ चले, तू दुआ घर की निशानी है, नसब वालों अली की निशानी है, निकाह वालों उमर की निशानी है। तेरी नस्ल तो जरा सैयद जुम्मे ना अली का मुनकर हो सकता है, ना उमर का मुनकर हो सकता है। फरमाया तेरी औलाद जो पैदा होकर हजरत उमर अगर देवे गाली तो फिर वो सोचे कि मैं आप किस तरह हलाल ज्यादा रह सकूं, फिर उन गौर करना पड़ेगा, फिर उन सोचना पड़ेगा कि मेरे ऊपर कितना बोझ पवे, फिर उन सोचना पड़ेगा कि उमर का ईमान नहीं। हजरत शहरबानू ने कलमा हजरत उमर के हाथ से पढ़िया है, शहरबानू का भी फिर ईमान नहीं, शहरबानू का ईमान नहीं तो हुसैन का निकाह नहीं। अगर निकाह नहीं तो सैयद काबिल इकराम नहीं, नस्ल पाक नहीं। और अगर शादी सलाम है और अपना दावा है पीरी का तो पाकीज़गी का, तो फिर मरना पड़ेगा साड़ी नसब पाक है। तो जो नसब पाक है तो मरना पड़ेगा जो साड़ी मान कलमा पढ़ा के पाक किया है, उमर भी पाक। मगर ना बात नहीं बनेगी सादात दी। इस वक्त फरमाया तेनू छोड़ चलिया, तेरा वजूद ही दुआ घर वास्ते मसले हल करने का जरिया बन सकता। हजरत इमाम ज़ैनुल आबिदीन रज़ी अल्लाह तआला चले गए, इमाम अली मकाम रज़ी अल्लाह तआला तशरीफ ले आए। आपने बच्चों ने तलकीन की थी और बीबियों ने फरमाया और कोई आवे तो अल्लाह के हवाले, मैं हूं वापस कोई नहीं जी होना। अपने मिलता सुहाग लो सलाम आखिरी ऐ बेवगाने बैत। इमाम अली मकाम रज़ी अल्लाह तआला तशरीफ ले गए। इमाम हुसैन हुण मैदान में उतरे तो 700 दुश्मन के घोड़े ने मुहासरा कर लिया, सदियों तीर खब्बे नेज़े और सामने तलवारों के वार, धूड़ा गुबार मिट्टियां उड़ गई। अल्लाह ने हूरन फरमाया कतारा बना लो, सफर सीधियां कर लो और जामे तुसी हौज़े कौसर में जाम भर के लाइन बना के खड़ी हो जाओ। तो हूरा ने अर्ज की अल्लाह आज कोई इनकलाब होने वाला है। रब ने फरमाया वक्त पेशीदा हो गया है, जमीन उत्ते आसमान की तरफ रूह हुसैन होने वाला। रूह हुसैन के इस्तकबाल वास्ते फरिश्ते किनारे से खड़े हो जाओ और पूरा जन्नत तो लग के करबला तक लाइन बना लो और जामे हौज़े कौसर पढ़ के हथ खड़ियां हो जाओ और हुसैन की रूह जिसे थोड़े को गुजरे तो देते सारियां सलवात पढ़ो।
امام علی مقام رضی اللہ تعالیٰ دی تیاریاں پی ہوندی ہیں. امام حسین فرشتے موجود نے مارتے مارتے چلتا ہے. امام علی مقام رضی اللہ تعالیٰ نے بدر مورخین نے جائزے نال دسیا ہے کہ کم از کم 42 تیر لگن، 32 نیزے لگن، 22 تلوار ہڈیاں چور کر گئی، پر ویلا ویکھے تو پھر بھی نماز دا. امام علی مقام رضی اللہ تعالی فرمایا ابے دی اثر قضا ہوئی رسول اللہ نے سورج موڑ دیتا سی، میں اپنی زور قضا نہیں کرنی، ویلا ویکھے تے نماز. امام علی مقام رضی اللہ تعالی فرمایا لو میں نماز پڑھن لگا تو تمہیں ایک نشانی دسن لگا. سارے لوگ حضرت آدم دی اولاد نے، اپنی اپنی ضرورت کے تحت مختلف پیشے نے، پیشے مختلف نے. سارے حضرت نوح دے پتر دی اولاد نے دوجی واری ایک واری غرق ہو گئے. پہلی واری حضرت آدم علیہ السلام دی اولاد ہے. اے ضرورت واسطے پیشے بڑے نے. زمیندار واہی کرتا ہے، وہ دانے تقسیم کرتا ہے، کوئی ان کم کر کے دینا ہے، وہ کر کے دینا ہے، وہ کر کے دین. یہ وحدت انسانیت ہے. یہ ایک ہی باپ کی ساری لڑی ہے، لیکن ضرورت دے پیشے واسطے لتعارفو فرمایا تعارف واسطے الگ الگ ضرورت واسطے پیشے علامتیں بن گئی. جہاں حجامت کرے ان حجام کہتے، جہاں مٹی کے برتن بنا کے دے رہے ان کو بہار کہتے. اور فرمایا اسی طریقے مختلف قوما بن رہی، علامتیں بن رہی. تیل کا کم کرنے والے تیلی کہتے، اسی طرح مختلف تجارت کرنے والے تاجر کہتے، زراعت کرنے والے کسان کہتے. فرمایا میں بھی اپنی ایک اولاد کی نشانی دس جانا کہ تے کول تو مختلف نشانیاں ہوئی، میری بھی ایک اولاد کی نشانی ہونی جی. کی نشانی ہو رہی ہے؟ آپ نے فرمایا سید سو ہے جو کرے سجدہ، سید سجدے نو کدے بھی چھڈدا نہیں، پاوے چھاتی تے سمر لئی ہوے اصلی تے سجدے او بجدا نہیں. بائے مسٹر تھالیا. یہی اولادی بھی نشانی ہے کہ سید جی امام حسین دا اصلی نسل چ ہویا تو فرمایا پھر وہ توجہ زیادہ سجدے وال رہے. اس واسطے کہ مالی ہے دین دا، دین باغ ہے، اور مالی باغ اجاڑ دے نہیں بلکہ اس کو زیادہ سیراب کر کے تو اس کو زیادہ بار آور کر دے، سمر آور کر دے. فرمایا ہے میری اولاد کی بھی نشانی ہے. اور پیوے بھنگ تے آکے سیدہ نہ، فرمایا تطہیر دی آیت اتری ہے. اللہ نے فرما دیتا ہے فاطمہ دا دودھ پاک، اور جتوں جتوں فاطمہ دا دودھ لنگی ہے انہاں رگوں وچوں بھنگ تے شراب لنگ سکدی نہیں. جی کوئی سید بھی کہلاندا ہے تو نشا بھی کرتا ہے تو فرمایا پھر وہ مدینہ ماڈل نہیں ہوتا، 47 ماڈل ہو سکتا. 47 ماڈل دے آکے نہ لگے ہو. 47 ماڈل اتنے نہ درود جا سکتا ہے، نہ وہ سلاد جا سکتی ہے. اس واسطے کہ نبی دی بچی دا دودھ جہاں لگا کے گزر جائے تو پھر حرام چیز گزر سکتی نہیں. امام علی مقام رضی اللہ تعالی نے فیصلہ کر دیتا. آپ نے سجدے بھی سر رکھیا، اللہ نے فرمایا فرشتے اتر جاؤ اور جا کے دیکھو آج میرا ایک بندہ تسبیح پڑھنا آیا. تسی بھی کیا سی نہ دونوں سب بھی اسی تسبیح پڑھ لیا تو میں تمہیں کیا سی تسی پڑھو، ایک میرا بندہ بھی پڑھے گا. اور راز انی عالم ما لا تعلمون میدان کربلا میں منکشف ہوگا تو میں تمہیں بتاؤں گا. جاؤ. فرشتے آئے اور آیا کے دیکھیا امام علی مقام نماز پڑھ رہے تو رب نے فرمایا ہوں ذرا غور کر کے دیکھو فرشتے ہو تہاڈی کوئی بہن ہے؟ عرض کی کوئی نہیں. رب نے فرمایا وہ بھی نال ہے. بچی ہے تہاڈی؟ کوئی نہیں. فرمایا وہ بھی نال ہے. وہ ویر ہے جی تو نہ کیا ساڈے چ ویر ہوندا ہی کوئی نہیں، اسی تے تخلیق کے کن ہاں. رب نے فرمایا وہ ویر نال بازو کٹائی بیٹھا ہے. بچے تہاڈے کوئی نہیں. وہ پتر اتنے دشمن دے گھوڑے دا سم چھاتی اتنے 71 لاشاں دے وچ بھی یہ سبحان رب یلالا پہ پڑھ دے. ہن فیصلہ کر کے دسو تہاڈی تسبیح دا مرتبہ بلند کہ علی دے بچڑے دی تسبیح دا مرتبہ بلند؟ سبحان اللہ. امام علی مقام دی تسبیح نو فرشتیاں داد دتی اور عرض کی شمر کا خنجر گلوئے خشک پر چلتا رہا، بس میں حق روشن رہی، حق کا دیا جلتا رہا. فرمایا پھر چشمے گریا مزرائے دین نبی بوتی رہی، اور گلا کٹ کر نماز حق ادا ہوتی رہی. سب پڑھو اور گلا کٹ کر نماز حق ادا ہوتی رہی، اور گلا کٹ کر نماز حق ادا ہوتی رہی.
واسطے رکھا ہے. اور گلا کٹ کر نماز حق ادا ہوتی رہی، اور گلا کٹ کر نماز حق ادا ہوتی رہی. اس واقعہ کے آج کل اعلان کیتا ہے نوازہ دے متعلق، نہ مسجد میں نہ بیت اللہ کی دیواروں کے سائے میں نماز عشق ادا ہوتی ہے تلواروں کے سائے میں. عشق لیے نوازہ حسین نے پڑھی، امام علی مقام رضی اللہ عنہ دی گردن دے سجدے دے وچ سنان ابن انس نے نیزہ ماریا، دوجے پاسے نکل گیا، نیزے دے وچ رکاوٹاں لگی، سی نیزہ کھچیا تو امام علی مقام دی گردن تو گوشت دے ٹکڑے نکلے. شمر نے اتنے تلوار ماری، یہ باوجود اس نے کیتی، ہائے میں چھڑ دیو، اوے میں مر گیا، اوے پانی دا کول، اوے امام علی مقام میں بدستور سبحان ربی اللہ علیہ جاری رکھی. فرمایا حسین دی تار اس ویلے سیدھی عرش والے نہ ملی. سبحان اللہ. زخموں کا مینو درد کوئی نہیں، تے مارنے کا مینو اثر کوئی نہیں، میرے اتنے عشق سوار ہے، اور میں اس ویلے گردن وحدہ لا شریک دی بارگاہ رکھ دیتی ہے، اس میرے سجدے قبول کر لیا. امام علی مقام نے 10 محرم زور دا وقت ہجری 61 جمعے دا دن سی، میدان کربلا سی، پیشی دا ویلا سی، سنانی نے ابن ارس دے نیزے تے شمر دی تلوار دے نال کارزار میدان کارزار دے اندر شہادت پائی. انا للہ و انا الیہ راجعون. اما بعد فقد قال اللہ تبارک و تعالی فی قرآن المجید والفرقان الحمید لا تحسبن الذين قتلوا في سبيل الله امواتا نحمده ونصلي على رسوله الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. اللہ رب العزت جل مجدہ وعظم شانہ وتم برہانہ نے قرآن مجید فرقان حمید دی اس آیت کریمہ دے اندر شہداء دی موت کا گمان تک نہ کرنے کا حکم بیان فرمایا. محرم شریف کا مہینہ ختم ہوا اور آج جمعۃ المبارک بھی ہے اور یکم صفر المظفر بھی ہے. گزشتہ جمعے ہوتے جناب امام علی مقام رضی اللہ عنہ اور جناب امام علی مقام رضی اللہ تعالی عنہ کی ہمشیرہ اور دیگر اسیران کربلا اپلوڈ بائے مسٹر تھالیا خولی اور شمر دا خیمے دے تک آ کے حملہ آور ہون دے ارادے نال سفر کرنا اور شیری کا نکل کے جناب حضرت زینب پاک رضی اللہ عنہ دے دربارے درے بار کے اندر عرض کرنا کہ بد دعا کرو. حضرت زینب پاک رضی اللہ عنہ نے فرمایا کس گل دی بد دعا منگنا؟ عرض کی تھی 700 سپاہی سیدھے جناب دے خیمے بلانے کی کوشش کر رہے ہیں. آپ دے حیا دا مسئلہ ہے، آپ دے پردے دا مسئلہ، آپ دے سطر دا مسئلہ ہے، آپ دے ہدایت دا مسئلہ، آپ دے تقدس دا مسئلہ، ناموس زینب پاک دا مسئلہ. بد دعا کر اور شکل بچن والی کوئی نہیں رہی. جناب زینب پاک رضی اللہ تعالی شیرین جواب دے دیں کہ اے شیرین میں جذبہ ہمدردی شکر گزار ہاں، تو میرے واسطے جو کچھ مینوں بچن دے تدابیر تو آگے آگاہ کیتا ہے گل تیری ٹھیک ہے، لیکن میں بد دعا کسی قیمت نہیں منگا دی. حضرت شیرین نے عرض کی تھی حضرت جی گناہ کیے. ایک پاسے علی المرتضیٰ رضی اللہ عنہ کی بیٹی دی حیا دا مسئلہ اور دوسری طرف بدخواہ دشمن بددیلت انہوں نے حملہ آور ہونے کا مسئلہ. بچاؤ دی صورت سوائے اس کے کوئی نہیں. حضرت زینب پاک رضی اللہ عنہ فرمانیاں اے شیری میں جس ویلے اپنے خاندان کا پس منظر دیکھ رہی ہوں مینوں
کسی خاندان دے فرد کامل دے کولو دعا منگن دے جائز ہونے دا اصول یا نظریہ ملتا ہی نہیں۔ میرے نانے کے دند تے تیر لگا ہے، کملی والے نے بد دعا نہیں فرمائی، میرے بعد شہید ہوئے حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ نے قاتل واسطے بھی بد دعا نہیں فرمائی۔ میرے ویر دے سامنے ہوئی 71 غلام تے بچے بھتیجے بھانجے عزیز و اقارب گھر کا گھر لٹ گیا ہے، جس کو دیکھ کے فرشتیاں بھی امام علی مقام رضی اللہ عنہ دی جان نثاری کے متعلق کیتی ہے کہ وہ حسین کربلا کے اندر آنے والا جس نے حق کربلا کا ادا کر دیا اور جس نے نانے کا وعدہ وفا کر دیا، جس نے گھر کو سپرد خدا کر دیا، اس حسین ابن حیدر کے لاکھوں سلام، اس حسین ابن حیدر کے لاکھوں سلام۔ فرمایا امام علی مقام رضی اللہ عنہ صبر دے سلسلے ہدیہ تہنیت تو عقیدت ملائک کرے آگے پیش کیتا ہے۔ میں بد دعا کے صورت نہیں منگا گی، شیری نے عرض کی تھی بی بی اگر بد دعا نہیں منگنی تو پھر خطرہ ہی خطرہ نظر آتا ہے، پھر اندھیرے ہی اندھیرا نظر آتا ہے، پھر تاریخی تاریخی نظر آتی ہے، دشمن ہاتھ تو پڑیا نظر آتا ہے اور یہ نیتوں کے اندر میں کوئی صفائی اور اچھائی نظر نہیں آتی۔ آپ زینب فرمانی جو کچھ ہوندے ہوندے پرواہ نہیں اپنے آپ دی، میں رواں یا نہ رواں پر گل رہ جائے باپ دی۔ حضرت زینب پاک رضی اللہ تعالیٰ سیری نے جواب دے دیا، سمر نے حضرت امام زین اللہ بدین آواز کی، جناب امام زین اللہ بدین رضی اللہ عنہ خیمے جو بار تشریف لے آئے، آپ کے ہاتھ کے اندر نیزہ پکڑایا جس نے امام حسین رضی اللہ عنہ کا سر سی۔ جناب حضرت زینب پاک رضی اللہ عنہ باپردہ ستر و حجاب و حیا دے نال خیمے جو چل پئیاں، پہلی رات اتنے آپ سوار ہوئی، نال اپنی بھتیجی حضرت سکینہ بٹھائے، امام علی مقام رضی اللہ عنہ سارے بیویاں دوسری جاجی کے بیٹھی ہیں، تیسری اتنے آپ کی دو لوڈیاں خادمان نوکرانیاں سیری اور سدھا بیٹھی ہیں، باقی دیا داتیاں پران خالی لے کے اپلوڈ بائے مسٹر تھالیا۔ تلوار بھی آپ کے جوتے بھی اور امام علی مقام کا جبہ بھی سب کچھ خاتمہ نے لٹ لیا ہے۔ جناب امام علی مقام رضی اللہ عنہ خاندان منشورے لے کے چلن لگے، آپ نے بھی ماں رضی اللہ عنہ اگے جو چل رہے ہیں، حضرت امام زین اللہ بدین رضی اللہ عنہ قدم لڑ کھڑا ہے، ذرا ہلے۔ جناب زینب نے فرمایا میرے لخت جگر، میرے بھتیجے، میرے بچے اور مردوں نے جو تیرا دم ساڑے نال رہ گیا، اگر تو اس طرح لڑکھڑائے گھبرائے گا دشمن تیرے اوپر تیرے جفا چلائے، تیرے ٹکڑے کر دے، میرا بچہ میرے ویر نو یہ بھی بارہ نہیں سکھاتا کہ میری بھیڑ اتنے اگر نال کھڑی ہے اور وہی لاٹھی دی بہار بھی کوفی کوئی پھڑ کے ترے تاکہ حضرت علی دی بیٹی دے حیا دے اندر کوئی فرق نہ آوے۔ فرمایا لمبے پھیلے کرنے پائے، اے میری عزت کی وجہ تو زحمت تین برداشت کرنی پئی، بچے ذرا سمجھ کے چل، ہوش نال چل، خیال نال چل۔ حضرت زین اللہ بدین رضی اللہ عنہ مڑ کے اپنی بھٹی ول منہ کر کے فرما دیں، اے میرے اے جناب زینب پاک رضی اللہ عنہ میرے بس کی گل کوئی نہیں، جے اتوں دیکھنا تے ابے دا سر، تھلیوں دیکھنا تے ابے دا کٹیا دھڑ، یہ پاسیاں تو دیکھنا تے ویراں دی اللہ سے ٹکڑے، یہ پچھوں دیکھنا تے تیرے دی پاک دی چادر والی پھوپھی قیدی کربلا وچوں بن کے نکل رہی ہے پئی، میرے بس کی گل کوئی نہیں، میری عمر بھی دیکھ، مینوں جڑے بخار ہے وہ بھی دیکھ، تین راتاں پہ گزرتی، ہار کا موسم میں پانی نہیں ملیا، فرمایا میرا وہ صبر جمیل بھی دیکھ اور نال منظر بھی دیکھ، آج 10 محرم ہجری کا جمعے کا دن ہے، پیشی کی نماز تو پہلو میں سارے عرب کا شہزادہ کہلانے والا اور ہم پیدل چل کے میں یتیم کربلا کہلانے والا،
میرے بس کی گل کوئی نہیں. جناب میں پاک دی اللہ تعالیٰ فرما دیا بچے ذرا ہوش نال چل خیال نال چل. ایک طرف دیا گلا یہ لمبیاں داستانہ دکھا دیا جن سنانا پیا. اتنے کوئی سننے والا نہیں, اتنے کوئی درد بنا والا نہیں, اتنے کوئی تیرے نال درد بنا والا نہیں. یہ گلا کون سنے گا, پھر سناوے گا, کی فائدہ ہوئے گا. حضرت امام زینب پاک دی اللہ نے فرمایا وقت ملیا تے گلا چل کے میں خود ساریاں مدینے شریف کراں گی. عرض کی دی بنا ڈاکیے دا منہ کر لیا کوفے دمشق وال کوفیے سن مدینے جان دین گے. حضرت زینب نے فرمایا کوفیاں دے مکر دے جال ٹوٹ سکتے ہیں, انہاں دے دجل دے جال ٹوٹ سکتے ہیں, انہاں شکیماں غلط ہو سکتی ہیں, لیکن میرے حسین دا قول غلط نہیں ہو سکتا. انہاں فرمایا سی تو جانا ہے اس وجہ سے اللہ تعالیٰ میں ایک باری مدینے شریف لے جائے گا. حضرت امام زین العابدین رضی اللہ تعالیٰ پہ عرض کر دیں کفی کے مدینے جان کا موقع ملیا نانے دے روزے اتنے گئے اتنے اپنے تو پہلو ذرا میری گل سنائی. حضرت زینب فرمانیاں میں سب تو پہلو نانے دے روزے اتنے جاواں گی, جا کے پڑھا بھی الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. پھر کرا گی اے نانا میں رات کا وقت تیرے دربار اس واسطے آ بیٹھی ہوں کہ بیبیاں دے دو ہی گھر ہوں یا بیٹیاں کا گھر یا سہریاں کے گھر. میں اپنے دوویں گھر کربلا لٹا بیٹھی, میرا بیٹیاں کا گھر بھی کٹ گیا, میرے سہریاں کا گھر بھی لٹ گیا, میں اکلا بچہ بیمار نہ لے کے آئی ہوں. فرمایا پھر تیریاں گلاں بھی سناواں گی اور نانے دے روزے تے عرض کراں گی آپ ذرا سمجھ کے چل. امام زین العابدین رضی اللہ عنہ کربلا دے میدان میں اس لیے مڑ کے اپنی بٹھی والوں دیکھی ہے حضرت زینب دوپٹے نال آنسو صاف پہ کر دیا. حضرت آپ نے عرض کی پھپھو جان تسی ساڈے واسطے سایہ رحمت بھی ہو, ذل عاطفت بھی ہو اور سرمایہ اہل بیت بھی ہو, اور تسی ناموس خاندان اہل بیت بھی ہو, اور سانو تسکین تے صبر دینے والے بھی ہو, سرپرست خاندان بھی ہو. پھپھی تیری اکھ وچ آنسو کیوں آئے؟ فرمایا بچیا میں مڑ کے دیکھیے 40 ڈاکیاں وچوں 3 ڈاکیاں تے بیبیاں بیٹھیاں 37 خالی. مینوں مدینے وچوں چلنا یاد آیا ہے جس ویلے فجر دی نماز دا ویلا سی, اذان پئی ہوندی سی تے تیری بہن نے آ کے تیرے باپ نو کیا سی میں نال لے تے جناب حضرت امام علی مقام نے فرمایا بچی بچ تو تبدی نہ لا دعا کی لڑائی جا کے نال سغرا پر جلدے اڑدیاں پنچیاں دے تتیلو تے روٹی نال سغرا. فرمایا اس ویلے 40 ڈاکیاں کچاوے بھر کے میرا ویر حسین مدینے جو نکلیا سی وہ مڑ کے دیکھیا تے لے کے ٹری سا میں 40 کچاوے اج لے کے پی جانی خالی کچاوے. فرمایا میرا باغ کا باغ ویران ہوئے. فرمایا میں گھر کا گھر لٹا بیٹھی ہوں, میں اس ویلے ڈاکیے نے کچاوے خالی دے کے نکلی ہوں. میں جس ڈاکی دے اکبر یاد سی اکبر یاد آؤں, قاسم سوار سی وہ قاسم یاد آؤں, جس تے تیرا ابا سوار سی وہ امام حسین یاد آؤں. فرمایا اس طریقے نال میری اکھاں وچ آنسو آئے. ان اللہ مع الصابرین, اللہ صبر دے گا بچیا, حوصلے نال تو چلتا رہو. امام زین العابدین رضی اللہ عنہ کربلا دے میدان میں چل رہے ہیں. ایک قافلہ شیعہ میں کربلا دا چل رہا سی. قافلے بڑے بڑے دوست تو جاندے بھی آؤندے بھی. کوئی دیکھو تے ربیع الثانی دے اندر بغداد شریف ول قافلے جا رہے ہیں. کی ہو رہا ہے؟ کہندے جی غوث اعظم قطب ربانی محبوب سبحانی شہباز لامکانی غوث سمدانی سید عبد القادر جیلانی رضی اللہ عنہ کے دربارے کو روار کے حاضری دینے والے جا رہے ہیں. کوئی قافلے دیکھو تو نجف اشرف جا رہے ہیں, کوئی قافلے دیکھو تو کربلا میں جا رہے ہیں, کوئی قافلے دیکھو تو دمشق میں حضرت زینب دے روضہ پاک پہ جا رہے ہیں, کوئی قافلے دیکھو تو مدینہ طیبہ جا رہے ہیں. لیکن عزیزان کربلا کا قافلہ بالکل الگ سی. یہ وہ قافلہ ہے. Upload by Mr. Thalia.